پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند کشمیریاں کو جعلی مقابلے بے بنیاد الزامات وچ گرفتار کر کے انہاں دی زندگیاں کو عذاب بنا رہی ہے۔ بھارتی فوجی کشمیری عوام کو ڈرانے اور دھمکانے دے واسطے چھاپاں اور غیر قانونی گرفتاریاں کو ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہے ہیں۔ حال ہی وچ بھارتی فوجیاں سن پونچھ، رجوری اور ریاسی اضلاع وچ جاری محاصرے اور تلاشی دی کاروائیاں دے دوران خواتین سمیت تقریباً 4 درجن دے زیادہ شہریوں کو گرفتار کر کے دایا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بلا جواز گرفتاریاں کو آزادی دی آواز کو دبانے دے واسطے ایک انتقامی پالیسی دے طور دے اوتے استعمال کیتا جا رہا ہے۔ حریت رہنماواں، کارکناں، صحافیاں اور ادھر تک کہ عام کشمیریوں کو بھی جھوٹے مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ 5 اگست 2019 تھی بعد تے بھارت تے ظالمانہ رویے وچ کئی گنا واਧਾ ہویا ہے۔ مودی حکومت غیر قانونی طور دے اوتے جیلاں وچ بند کشمیریاں دی حراست کو اور زیادہ لمبا کرنے دے واسطے سخت قوانین دا استعمال جاری رکھے ہوئے ہیں۔ ہزاراں کشمیریاں دا کالے قوانین دے تحت بھارتی جیلاں وچ بند رکھنا ظلم دی انتہا ہے۔ غیر قانونی گرفتاریاں اور نظر بندیاں دا مقصد کشمیری عوام دے جذبہ آزادی کو دبانا ہے۔ محاصرے، تلاشی دی کاروائیاں، چھاپے اور گرفتاریاں کشمیری عوام کو زیر کرنے دے واسطے بھارتی حکومت دی ناپاک سازشاں دا اظہار ہے۔ مودی مسئلہ کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے دے تے تلیا ہوا ہے۔ کشمیری عوام کو جدوجہد آزادی دی سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی بھارت تے سرکاری پالیسی دا حصہ ہے، لیکن کشمیر دے بسنیک اپنے حق خود ارادیت تے حصول دے واسطے ذہنی جسمانی قربانی دینے دے واسطے ہر وقت تیار ہیں۔